صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد حضور انور شفیع محشر درود تو دے سلام تو دے حضور انور شفیع محشر درود تو دے سلام تو دے تمام مخلوق جا پیمبر تمام مخلوق جا پیمبر درود تو تے سلام تو تے حضور انور شفیع محشر درود تو تے سلام تو تے حضور انور شفیع محشر درود تو تے سلام تو تے وجود آدم زمین و بجو نہ ہوتا تہیں کھاگے عجبی وجود آدم زمین و بجو نہ ہوتا تہیں کھاگے عجبی ملائکن سان پڑھے تو پرور ملائکن سان پڑھے تو پرور درود تو تے سلام تو تے حضور انور شفیع محشر درود تو تے سلام تو تے حضور انور شفیع محشر درود تو تے سلام تو تے ظہور تم جو اگر نہ تھے سوا خدا جے نہ کچھ جے ظہور تم جو اگر نہ تھے سوا خدا جے نہ کچھ جے ازل خنائب تھیے مقرر ازل خنائب تھیے مقرر درود تو تے سلام تو تے حضور انور شفیع محشر درود تو تے سلام تو تے حضور انور شفیع محشر درود تو تے سلام تو تے حبیب ہادی رسول رب جا سندے ہدایت جو ہی اصل حبیب ہادی رسول رب جا سندے ہدایت جو ہی اصل پڑھے تھی امت قرآن گھر گھر پڑھے تھی امت قرآن گھر گھر درود تو تے سلام تو تے حضور انور شفیع محشر درود تو تے سلام تو تے حضور انور شفیع محشر درود تو تے سلام تو تے میٹھا مدینے سگو گھرائے جو سکون ہتڑے نہ دل کے آہے میٹھا مدینے سگو گھرائے جو سکون ہتڑے نہ دل کے آہے کیاں تلاوت ماروز اندر کیاں تلاوت ماروز اندر درود تو تے سلام